کرن آیا حکم جیڑھا کرن آیا حکم جیڑھا مکا گھن شام تو پہلے کرن آیا حکم جیڑھا اسال ثواب دی محفل ہے فکر موت فکر آخرت دے حوالے دے نال چند جملے کرن آیا حکم جیڑھا مکا گھن شام تو پہلے کمائی جیڑھی جو کم آوے کما گھن شام تو پہلے ابھر دے سج حیاتی دا جو ہک واری ابھر دائے میں بلند آواز نال سبحان اللہ سو ابھر دے سج حیاتی دا جو ہک واری ابھر دا ہے این سج تو چاونے فیدا تا چاگن شام تو پہلے دعا کوئی اے جائیں بھی ہوندی ہے دعا کوئی اے جائیں بھی ہوندی ہے جو ہر مشکل ٹلیندی ہے کہیں مجبور دی شاکر دعا گھن شام تو پہلے کمائی جیڑھی جو کم آوے کما گھن شام تو پہلے وہ معزز تھے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے تارک قرآن ہو کر حمد و صلاۃ تو بعد میرے نہایتی واجب الاحترام میرے نبی دے علوم دے وارث دین دے وارث دین دے خدمتگار استاد محترم حضرت علامہ قبلہ قاری محمد شاہد مہروی صاحب جڑ کہ الحمدللہ سالی اس چک دی مسجد دے امام و خطیب ہیں ثناخان مصطفیٰ اور بانیان محفل حاضرین سامین سب کو پتہ ہے یہ محفل احسان ثواب دے حوالے دے نال منعقد کی گئی ہے الحمدللہ اس محفل پاک دا الحمدللہ خوبصورت اہتمام کیتا ہے جناب محمد سرور سنیارہ صاحب انہاں دی والدہ مرحومہ مغفورہ دے احسان ثواب واسطے ایک خوبصورت پروگرام دا اہتمام قرآن خوانی دا اہتمام کیتا گئے دعا گو ہیں اللہ رب ذوالجلال جس مرحومہ دے احسان ثواب سے حاضر ہیں اس کی بخشش مغفرت فرماوے اس کے درجات دے اندر بلندی عطا فرماوے اس نے جنت الفردوس سے اندر اعلیٰ علیین مقام عطا فرماوے اور اساں ساریاں دا خاتمہ بالخیر فرماوے کوئی زیادہ دیر دی گفتگو کوئی نہیں مختصر وقت دی گفتگو توجہ دنال چند جملے سماعت فرمے سو سامعین محترم کچھ رشتے ہوندے پیار دے توجہ کرے سو کچھ رشتے ہوندے پیار دے کچھ عظمت تے رشتے ہوندے کچھ ضروریات تے رشتے ہوندے کچھ ترجیحات تے رشتے ہوندے گل سمجھاندی بھی ہے کچھ پیار دے رشتے ہوندے تے کوئی عظمت تے رشتے ہوندے جد گل آوے عظمت تے رشتہ دی تو پھر پیار دے رشتہ نو عظمت تے رشتہ دے قربان کر دیتا ویندے تے کچھ رشتے ضروریات تے ہوندے تے کچھ ترجیحات تے رشتے یعنی اللہ اس تے رسول دا رشتہ ترجیحات رشتہ دے وچوں ہے اگر رشتے ترجیحات تے آمن ترجیحات تے رشتہ دی گل آوے پھر ضروریات تے رشتہ نو قربان کر دیتا ویندے میں آیت مقدسہ جڑی تلاوت کیتی ہے اللہ رب ذوالجلال نے این آیت مقدسہ دے اندر ہر طرح دے اس بندھن دا ذکر کیتے ہر طرح دے اس بندھن دا ذکر کیتے این آیت مقدسہ دے اندر جنہ بندھنہ دے اندر انسان بدھیا ہویا ہے جنہ دے نال انسان منسلک کے جڑے رشتے انسان دے پیار دے رشتے ہیں ضروریات دے رشتے ہیں انہاں رشتوں دے اندر انسان بندھیا ہویا ہے تو دین اسلام اے او دین ہے جڑا انہاں رشتوں دے نال بھی نبھاون دا حکم دیندے انہاں رشتوں دے نال پیار دا حکم دیندے انہاں رشتوں کو تروڑن دا حکم نہیں دیندا مثلا ماں باپ دی محبت اولاد دے نال
اولاد دی محبت ماں باپ دے نال، ایویں ہی بہن بھائیاں دی محبت الفت آپس دے اندر، ایویں ہی میاں بیوی دا پیار ایک گہرا تعلق ہوندے، ایک فطری تقاضے ہیں، ایک محبت دے رشتے ہیں، ایک ضرورت دے رشتے ہیں۔ گل سمجھ آندی پئی ہوے تے سبحان اللہ کرے۔ اے محبت دے رشتے ہیں، اے ضرورت دے رشتے ہیں، ایویں ہی مکانات ہیں، تجارت کاروبار اے انسان دی ضروریات ہیں جو انسان انہاں دے بغیر بھی نہیں گزارا کر سکدا۔ تے دین اسلام ایک خیر خائی ہے، ایک بھلائی دا نام ہے۔ دین اسلام بھی انہاں ساریاں دے نال نبھاون دا حکم دیندے، لیکن دین اسلام نے یہ جڑی گل کیتی ہے، قرآن نے جڑی گل کیتی ہے کہ اگر اے سارے رشتے، اے ماں باپ دے رشتے، اولاد دے رشتے، اے رشتے داران دے، اے تعلقات، اے گھران دے رشتے، اے مکان، اے محلات، اے ضرورت دے جڑے رشتے ہیں، اگرچہ اے اللہ اس سے رسول دی محبت دے اندر، عشق و پیار دے اندر اگر جہاد دے اندر رکاوٹ پیدا کریں تو پھر انہاں رشتیاں نو پسے پشت رکھ کے میرے نبی دی محبت جگہ جو، یعنی اے رشتے اگر اللہ اس سے رسول دی محبت دے اندر آڑے آمن رکاوٹ پیدا کریں، عشق و رسول دے، عشق و محبت دے اندر اے رکاوٹ پیدا کریں، اے رشتے تا فرمایا انہاں ساریاں رشتیاں نو پسے پشت رکھ کے پھر انہاں نو پیچھے رکھ کے اللہ اس کے رسول دی محبت اگے لگ جاؤ، جہاد دی محبت اگے لگ جاؤ، اے رشتے پھر تہاڈی رکاوٹ نہ بنن۔ تے میرے نبی دے سچے غلامو، تسی اندازہ لو قرآن دے اندر اللہ رب الجلال نے بہو مقام دے اتے عظمت والدین نو بیان کیتا، اپنی عبادت تو بعد والدین دی خدمت دا حکم دیتے، اپنی عبادت تو بعد والدین دی فرما برداری خدمت گزاری دا حکم دیتے۔ میرے نبی کریم علیہ السلام دے نوری فرمان دی کثیر تعداد ہے عظمت والدین دے حوالے دے نال، یعنی والدین دی شان واسطے کثیر تعداد دے اندر میرے نبی کریم علیہ السلام نے نوری کلمات بیان کی دیں۔ ایک مقام دے ہوتے میرے نبی کریم علیہ السلام اللہ دے پاک محبوب نے فرمایا، لو ادرکت والدی او احدہما وانا فی صلاة العشاء وقد قرأت فیہا بفاتحة الکتاب تنادی یا محمد لعجبتها لبیک۔ میرے نبی کریم علیہ السلام مدینے دے تاجدار سلطان الانبیاء امام الانبیاء سرکار نے فرمایا، لو ادرکت والدی او احدہما وانا فی صلاة العشاء، کہ اگر میرے ماں باپ زندہ ہوندے یا انہاں دے وچوں ایک بھی زندہ ہوندا تے محمد عشاء دی نماز دیتے ہوندا، سبحان اللہ۔ وقد قرأت فیہا بفاتحۃ الکتاب، محمد نماز بھی پڑھتا کھڑا ہوندا، اور او سورت تلاوت جیڑی سورت فاتحہ نماز دے اندر واجب دے حیثیت رکھ دیئے، اگر او سورت نماز نہ پڑھی ونجے تا نماز کامل نہیں۔ یعنی فرمایا کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے اگر ماں باپ زندہ ہوندے یا ایک بھی زندہ ہوندا تا ماں آواز دیندی تا محمد جواب دیندا، لعجبتها لبیک، حضور فرمیندے میں آواز دیندا، اپنی ماں نو جواب دیندا۔ تا میرے نبی دے سچے غلامو، گل اے ہے کہ اللہ اس سے رسول دی محبت نو ترجیح دیو، لیکن انہاں رشتوں دے نال بھی پیار نبھاؤ جو اللہ اس سے رسول دا فرمان ہے، اللہ اس سے رسول نے حکم دیتا ہے سانو۔ گل سمجھان دی پئی ہے؟ ایک روایت دے اندر قرآن دا ایک مقام تے اللہ رب ذوالجلال نے ارشاد فرمایا، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا وَإِنْ جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ اے آیت مبارکہ والدین دی شان دسیندی ہے تے اللہ
دی محبت عظمت نشان ہے۔ اس آیت مقدسہ دے اندر بھی اللہ رب ذوالجلال نے والدین دی شان نو بیان کیتا، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا، اساں انسان نو تاکیدی حکم دیتا کہ والدین دے نال حسن سلوک کرو۔ وَإِن جَاهَدَاكَ لِتُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا، اگر تینوں شرک دی اجازت رہے تو شرک واسطے آکھن تو پھر اے گل انہاں دی نہیں مننی۔ یعنی اے حکم دے دیتا کہ والدین دی خدمت عام ہے، تسی خدمت کرو، لیکن گل اے ہے کہ جس دے اندر اللہ اس دی رسول دی نافرمانی ہوئے پھر تسی انہاں دی اطاعت نہیں کرنی، ورنہ تسی ہر حال دے اندر اپنے والدین دی خدمت کرنی ہے۔ سبحان اللہ۔ تے اے آیت مبارکہ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں اے میرے حق کے نازل ہوئی ہے۔ سبحان اللہ۔ حضرت سعد بن ابی وقاص کون ہیں؟ اگر سبحان اللہ دا ذوق ہوئے تو میں دسنا چاہتا سبحان اللہ۔ میرے نبی دے سچے غلاموں حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ میرے نبی تھے او غلام جانثار وفادار صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ جڑوے میدان احد دے اندر میرے نبی کریم علیہ السلام دے سامنے پہ کے میرے نبی دے غلام بن کے پاسبان بن کے نگہبان بن کے دین مطہرہ دین شریعت دے نگہبان بن کے اللہ دے دشمناں دے ہوتے دین دے دشمناں دے ہوتے رسول دے دشمناں دے ہوتے جڑ ویلے تیر مارن میرے نبی دے سچے غلاموں میرے نبی کریم علیہ السلام نے حضرت سعد دی شجاعت نو ویکھیا، حضرت شجاعت دی دلیر نو ویکھیا تے پیار نو ویکھیا، انہاں دے جوش جذبے نو ویکھے۔ سرکار نے فرمایا اے سعد میرے ماں باپ تہاڈے تے قربان ہوئن، میرے ماں باپ تہاڈے تے قربان ہوئن۔ حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ فرمیندے کوئی صحابی ایہو جیاں نہیں جنہاں واسطے حضور نے اپنے ماں باپ نو جمع کیتا ہوئے سے حضرت سعد خوش نصیب صحابی ہیں جنہاں واسطے میرے نبی کریم نے فرمایا اے سعد میرے ماں باپ تہاڈے تے قربان ہوئے۔ حضرت سعد بن نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندے یہ آیت مقدسہ میرے حق کے نازل ہوئی ہے جڑ ویلے میں نبی کریم دا کلمہ پڑھے دین اسلام نو قبول کیتا ہے، دین اسلام نو قبول کیتا ہے، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی دامن آغوش نو تھامے، حضور دے دامن نو پکڑے میں حضور دے دامن آغوش چاہیاں دین اسلام قبول کیتا، حضور دا کلمہ پڑھیا، میری ماں نو پتہ لگیا، میری ماں کھن لگی اے سعد اگر تو اپنے دین نو چھوڑ کے محمد دے دین نو قبول کیتا ہے میں ہون اس وقت کر کھانا نہیں کھانا جدو دی کر تو واپس اپنے دین اچ نہیں لوٹ دا۔ گل سمجھا نہیں پئیے اس وقت کر میں کھانا کوئی نہیں کھانا جدو دی کر تو واپس اپنے دین اچ نہیں لوٹ دا۔ حضرت سعد بن نبی وقاص آپ فرماون لگے اپنی ماں نو آکھیا کہ اماں گل تیری صحیح ہے تو جتنا بھی کر لیکن محمد دا دامن نہیں چھڑتا، اے میری ماں تو جیڑا کچھ بھی کر لے ہون تے نبی دا کلمہ پڑھ لیا ہے، ہون تے بددعا والے چہرے نو تک لیا ہے، ہون تے حضور دا دیدار کیتے، ہون کیویں نبی دا کلمہ چھٹ سکدے، نبی دا دامن کیویں چھٹ سکدے۔ تے ماں نے ایک دن بھوک ہڑتال کیتی تے دوجے دن بھی بھوک ہڑتال کیتی تے آکھن لگی میں اس واسطے بھوک ہڑتال کرنی پیاں جو اے سعد جڑے ویلے میں مر ویساں لوگ تے کو آکسن یا قاتل امہ اے ماں دے قاتلہ لوگ تے کو یہی گل کر کے آکسن۔ حضرت سعد بن ابی وقاص فرمیندے کہ میں دوری ڈٹھا تے تریجے دن بھی ڈٹھا تے میری ماں وہی بھوک ہڑتال کیتی ہوئی ہے لیکن میرے سینے دے اندر حضور دی محبت دا دیا روشن ہے، حضور دی محبت میرے سینے چاہی، دین اسلام دی محبت میرے سینے میں چاہی۔ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ آپ فرمیندن میں اپنی ماں نو کچھ جملے آکھے اگر تساں سننا چاہتے ہو تو زبان اللہ حضرت سعد بن ابی وقاص نے ماں نو کیا آکھیا
حضرت سعد بن نبی وقاص فرمیندے میں اپنی ماں نو آکھیا یا اماہ لو کانت لکی مئۃ نفس نفسا فخرجت نفسا نفسا ما ترکت دینی، اگر تو ایتا ایگل کرنی ہے ایک جان لو ترکت، اگر نکل ونجے تیری اے جان مئۃ نفس، اگر ایک نہیں بلکہ 100 جانا بھی ہوئیں، اگر 100 جانا بھی ہوئیں تو تیری جان ایک ایک کل کے نکل ونجے وال بھی محمد دا دین نہیں چھوڑ سکتا، وال بھی محمد دا دین نہیں چھوڑ سکتا۔ تو تمہارے تے میرے لجپال نبی کریم نے سرکار نے پھر انہیں نہیں ارشاد فرمایا کہ محمد نماز پڑھتا کھڑا ہوئے عشاء دی تے سورت فاتحہ دی بھی تلاوت ہوئے، اللہ اکبر تے ماں یا باپ دے وچ کوئی ایک زندہ ہوندا تے محمد نو آواز دیندا محمد لا عجبتہا لبیک، محمد آواز تے جواب دیندا سبحان اللہ۔ گل سمجھئے، نماز کوئی غوث کتب دی نہیں، کوئی ولی دی نہیں، کوئی صحابی تابی دی گل نہیں، نماز بھی امام الانبیاء دی ہوئے سبحان اللہ۔ امام الانبیاء نماز پڑھ دے کھڑے ہوئے تے پھر اس نماز دے اندر سورت فاتحہ دی تلاوت کی دی ویندی ہوئے تو میرے نبی دے غلاموں، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس فرمان تو ایک گل ظاہر ہوندی ہے کہ ماں باپ دی عظمت و شان بہت اونچی ہے، ماں باپ دی عظمت و شان بہو ہے۔ اس واسطے حضور دے جڑے فرمان نو بھی دیکھو، حضور دے کی اس فرمان تو بھی ماں باپ دی شان نظر آتی ہے سبحان اللہ۔ اس واسطے میاں محمد بخش رحمت اللہ علیہ آپ فرمیندے ماواں دے دل نرم گلابوں تے کدے نہ سہن جدائی، ماواں دے دل نرم گلابوں تے کدے نہ سہن جدائی، پتراں دے سب عیب چھپاون کدے نہ کرن برائی، ماں اولاد دے حق دے اندر کر دیے نت دعاواں، ماں پہ جس پر راضی ہوون ہوندن دور بناواں، باپ مرے سر ننگا ہووے تے ویر مرن کنڈ خالی، باپ مرے سر ننگا ہووے ویر مرن کنڈ خالی، ماواں باج محمد بخشا کون کرے رکھوالی۔ میرے نبی دے سچے غلاموں، قرآن پڑھ کے دیکھو یا میرے نبی دے فرمان پڑھ کے دیکھو، پھر بندے نو پتہ لگتا ہے کہ ماں باپ دی عظمت و شان کیا ہے سبحان اللہ۔ ایک صحابی میرے نبی کریم دا غلام حضور دی بارگاہ وچ حاضر ہو کے عرض کیتی ہے یا رسول اللہ یا حبیب اللہ من احق بحسن صحابتی، یا رسول اللہ میرے حسن سلوک تا سب تو زیادہ حقدار کون ہے؟ توارے تے میرے لجپال نبی کریم نے فرمایا امو کا تیری ماں، سرکار فرمایا امو کا تیری ماں۔ پھر تیسری مرتبہ بھی پوچھا گیا تو میرے نبی کریم نے فرمایا امو کا تیری ماں، پھر چوتھی مرتبہ فرمایا تیرا باپ سبحان اللہ۔ تو ماں باپ دی عظمت و شان دے اندر رب دی رضا ہے، ماں دے قدمہ تلے رب دی جنت ہے، تو پھر باپ دی رضا دے اندر رب دی رضا ہے۔ اگر ماں نو راضی کرے سو تو پھر جنت حاصل کرے سو، اگر رب نو راضی کر دے ہو تو پھر اپنے باپ نو بھی راضی کرو، کیونکہ باپ دی رضا دے اندر رب دی رضا ہے۔ رضا رب رضا الوالد، جامع ترمذی شریف دی حدیث ہے، رضا رب رضا الوالد وسخط الرب فی سخط الوالد۔ اگر باپ خوش ہے، باپ راضی ہے تو پھر رب بھی راضی ہے، اگر باپ ناراض ہے تو پھر رب بھی ناراض ہے۔ یعنی معلوم ہویا ماں باپ اگر کسی تے راضی ہیں پھر بندہ جنت کا حقدار ہے، اگر ماں باپ ناراض ہیں تو میرے نبی دے سچے غلاموں پھر سمجھ لو اے نیکیاں کسے کھاتے چ نہیں لگنیاں۔ اللہ سمجھن دی عمل دی توفیق عطا فرماوے۔ وما علیہ الا البلاغ۔
میں ان گزارش کرے